تے بیٹھے تے ہیلمٹ پا لیا کہ وارڈن چالان نہ کر دے۔ ایداں دا قوال ہوؤگا، اج قوالی کر کے اگلے دن پیراں نوں آ کے الاہمہ دؤگا، راتیں دو جعلی نکلے آ پیر صاحب۔ میں تیری لت دا، پیر دا مسئلہ، میرے دل دا مسئلہ، میں نہیں آنا۔ چل چپ کر کے، رولا نہ پا۔ میں لمے پینا۔ رات لائی توں۔ کی کہندا؟ السلام علیکم جی گائز، اسیں ایس ٹائم دبئی دا ٹور جیہڑا ساڈا کنٹینیو ہے تے اسیں ہن ایس ٹائم ماں پیو دیاں دعاواں دے نال، بھین بھراواں دے مدد دے نال، علاقے دے پورے دیاں محنتاں مزدوریاں دے نال مٹھا فریہ صاحب آ کے دبئی پھر رہے نیں تے ہن اسیں اگے اک جگہ تے جا رہے آں۔ اوہ بڑا وڈا، یعنی قسمت والیاں نوں نصیب ہوندا جی۔ ہاں جی، ایہہ ٹور دے وچ کروز دا جیہڑا ڈنر ہے نا، کئیاں نوں نہیں نصیب ہویا۔ ٹام کروز؟ نہیں، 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 فوم کروز۔ ایہہ اسیں جا رہے آں جی کروز تے۔ کروز اک کشتی نما، بہت بڑی کشتی نما، اک بڑا خوبصورت جہاز ٹائپ بنایا اوہناں نے۔ اوہدے وچ اسیں ڈنر کرن جا رہے آں تے اوہ استاد جی دا، چونکہ اوہ چلن دی وجہ توں بہت زیادہ چلے نیں، اوہناں دے پیراں تے اوہ بن گئے چھالے جیہے۔ اوہ کدی چلے نہیں نا اینا، تے فیر اوہ اس وجہ توں پیراں تے چھالے جیہے بنن نال ہن اوہ تھوڑی دیر ریسٹ کرن گے۔ تے ویسے وی اوہ کروز تے کہندے، میں گیا واں یار، مینوں نا تھوڑا ریسٹ چاہیدا وا تاکہ میں اگلا شو کل فیر کر سکاں۔ لو جی مٹھا جی، کیسا فیل کر رہے او تسیں کروز تے؟ چلو، اوہ تے غلط فیل کرن ڈئے۔ جیہڑا بندہ ایہہ کرن لگ پئے، لو کی گل۔ سارا سیٹنگ کری دی ہوندی۔ چھوٹا بھائی نال آ عدیل، ماشاءاللہ مسلسل نال آ۔ اسیں صرف دو ویڈیو اپلوڈ کیتیاں، ایہنے نو ویڈیو اپلوڈ کرتیاں وا اپنے چینل تے۔ یار، بے بہا ویڈیوز پاؤن۔ مینوں اس طرح لگدا ہالی ڈیز والے جیہڑے نا علی بھائی، ایہنوں 9 لکھ دے کے لے کے آئے آ۔ یار، انجوائے تے نال نال ہی نا، فیر انجوائے وی تے کرنا نال۔ نہیں، نہیں، نہیں۔ میں کہیا آپاں کروز تے جا رہے تے مینوں چمبڑی جان ڈئے اودوں دا، کہندا اوہ وی تاں گئے سی چار جنے کروز دیکھن، اوہ فوت ہو گئے سی۔ میں کہیا اوہ آبدوز دیکھن گئے سیگے۔ یار، اوہ کم دی۔ تے ساڈے نال ایس ٹائم اک جی بھا جی زیبی ناٹا پورا۔ ایہہ ہیگے جناب لک 28، ایہہ جناب میرے بھائی شفاقت خان۔ مزیدار جی نیں ماشاءاللہ۔ وڈے آدمی بہت۔ لے خاں۔ لے دیکھاں۔ اچھا جی، ایہہ ساڈے نال یار، رینٹ والیاں جیہڑی جدوں ہولی جی لینا میرا ناں لے خاں۔ جیہڑی راتیں بھا جی نے دو گلاں اینڈ تے کیتیاں نا، اک تے اوہ بھج گئی جتی سجنا، اوہ ذرا رپیٹ کیتی جائے۔ یار، راتیں اسیں پتا کی اے، سمندر تے کتے چھل آئی اے تے بھائی ہوراں دی جتی جا پئی چھل نال۔ کول جا کے کہندا، کیہڑا گانا سی؟ کہندا سمندر وچ جتی لیندا ہر سال۔ لائی کالے بدلاں۔ کہندا، کِن مِن لائی کالے بدلاں، بھج گئی میری جتی سجنا۔ تے بعد چ کہندے، یار سمندر میری جراب لے گیا۔ دل کرے مچھلیاں بے ہوش ہو گئیاں ہن ساریاں۔ کہندا جی، ایہہ سمندر ہر سال اک جتی لیندا۔ ایہہ تقریباً نا بھائی 24 آور دا انٹرٹینر اے قسمے۔ یار، ایہنوں میں کہیا کروز دے وچ نا لائف جیکٹ ملدی اے، تینوں کجھ نہیں ہوئے گا۔ ایہہ اپنی کمر چوں ایڈی موٹی جیکٹ پا کے چھال مارتی، بچیا ہی نہیں مڑ کے۔ اچھا جی، تسیں کروز تے جا رہے، تہانوں مطلب کہ کسے نے سمجھایا وی کروز تے نہیں جانا؟ میں کروز تے جا رہیا واں، بروس لی نے مینوں سمجھا کے بھیجیا کہ کروز تے کن جانا۔ اچھا جی۔ اچھا، کروز تے چلے آ تے مقروض ہو کے چلے آ۔ نہیں، تسیں نا، اللہ معاف کرے، اللہ معاف کرے، اینا ایکسائٹڈ کیوں؟ کروز تے چلے آں، کیہڑا اسیں مریخ تے چلے آں؟ میں سر پہلے وی گیا واں۔ فرید بھائی، بندے تے جاندے نا کروز تے انجوائمنٹ کرن۔ مٹھے نے بھائی کروز کرایا، اوہدے چ بکریاں مار، بھیڈاں مارن ڈئے، کہندا اوہ پرلی سائیڈ تے لاہ کے آ جان۔ بھا جی، کروز تے مٹھے دے اونٹ کھڑا کر گیا نا، یعنی کہ اکڑ گیا۔ ہاں، ہاں، اکڑ گیا۔ کروز تے لے گیا اوہناں نوں پانی پیان۔ اچھا۔ کروز تے سارے اک سائیڈ تے بیٹھے، آپ اک سائیڈ تے بیٹھا تے لتاں مکھیو مکھی ہوئیاں۔ میں کی ہویا؟ کہندا اک مائی الٹی کر گئی یار۔ کروز تے بھائی مٹھا وی پھرن ڈیا۔ میں کہیا ایتھے انجوائمنٹ کرن آیا۔ اوہ کہندا نہیں یار، گھر ریٹاں بہت ہوندیاں۔ اچھا، اچھا۔ میں کہیا ایتھے لوک دبئی آ کے وی ریٹاں ہون ڈئی۔ تینوں پتا میری رٹ چلدی اے۔ میں تیری مکھیو مکھی پھڑی نہیں۔ اچھا یار، نہیں، کروز دا ویسے تہانوں ڈنر دا پہلے کدی ایکسپیرینس ہے؟ چائنا چ کدی ہویا سر؟ کروز دا مینوں اک چھوٹا جیہا ایکسپیرینس ہے، لیکن دبئی چ نہیں ہے۔ اچھا۔ اور لیکن اوہ سمال کروز سی نا۔ سمال کروز مطلب کروز دا یعنی کہ ٹام کروز دا بیٹا سی۔ اچھی گل۔ پاگل دا جہاز بنا کے۔ یار، ایہنے کیہڑی گل اچھی کیتی، کہندا کروز تے اک مقروض جا رہیا۔ کروز۔ نہ وی کروز دے نا کھڑوس جا رہیا۔ یار، آہ ویکھیں، دل کرے ایہنوں کوئی ساڈی اپنے گروپ دے وچ کوئی بھارا جیہا بندہ کروز چ جھولی چ بٹھا لوے، بیٹا آپ کی ہاف ٹکٹ لگے گی، دیکھ۔ اچھا، ایہہ اینے ولاگ بناؤندا قسمے۔ ایویں دیاں مورتاں نا اپنا اچھا سٹف ویکھ کے حیران رہ جاندی، ایہہ کی کیتا میں؟ ایہہ میں ماریا، ایہہ میں ماریا۔ فرید بھائی، مٹھا وی چلا گیا کروز تے۔ اوہ سارے بھائی گورے انجوائمنٹ کرن دے، ایہہ گٹار وجن دی، ایہہ لے آندا سائیڈ تے جا کے پنڈے دی مالش۔ اوہ اوتھے خاص کردے آ، سیریسلی کردے آ بھائی، ہاں۔ یار، ایہہ کروز تے گیا، کروز تے لے کے سبل لئی فیر اوتھے بوریاں کردے۔ اوہ سارا کروز ڈب گیا۔ آ وی گیا کروز تے بھائی، سارے اوتھے جوس پین ڈئے، باربیکیو کرن ڈئے۔ سوہنا نا اوتھے پیراں بھر بہہ کے چنے کھان ڈیا کر کے۔ یار، ایہہ کروز تے بیٹھا، کتے تھلیوں چوہا نکلیا تے سمندر چ چھال مار دتی۔ یار، بھائی نے زندگی چ پہلی واری نا سمندر چ کنڈی سٹی، اوہ مچھی مچھی دیکھی نہیں سی۔ انج کر کے کھچی تے ایڈا چوہا، اوہ چ آلو پا کے کھا گیا۔ کدی مچھی نہیں سی دیکھی ہیگی۔ اچھا، کروز تے چوہا ایہنوں ویکھ کے کہندا، "او مائی گاڈ۔" یار۔ یار، آ وی گیا کروز تے، چوہا ایہنوں ویکھ کے کہندے، "او چوہا، او چوہا۔" ایہہ وی ہسدا وی اے۔ اچھا، کروز تے گیا تے کنک دی بوری رکھی، کہندا اتے نہ چلاؤنی۔ زندگی چ پہلی واری کروز تے بیٹھا تے اندر پیراں دی فلیکس لا تی یار۔ میں وی کروز تے بیٹھا تے اگے پائلٹ نوں تنگ کری، ایہہ انڈر واٹر کدوں جانی؟ Under water. کتھے؟ Under water. Under water. آہو۔ یار۔ یار، کروز چ بیٹھا، سب توں اگے چلا گیا چونج جیہی تے۔ ہن میں کہیا، توں ایتھے بیٹھا؟ کہندا، میں ٹول پلازہ پاس تاں کردا واں۔ وی اوہدے چ نہیں ہوندا وا۔ کروز تے بیٹھے تے ہیلمٹ پا لیا کہ وارڈن چلان نہ کردا۔ یار فرید، ایہنوں تاں پھڑنا یار۔ نہیں، نہیں۔ وی جدن دا ماشاءاللہ آیا وا۔ اینی کاہدے توں توں ویڈیوز بنان ڈیا خیر؟ حاجی، زندگی انجوائے کرو، اسیں آئے آں ایتھے، کاہدے واسطے آئے آں؟ ہاں، ساڈی آواز پنجاں دی ہونی نہیں۔ آیا سیگا، انجوائے کرن ڈئے بھائی، اسیں انجوائے کرن آئے آں بھائی۔ آ وی بھائی ایتھے بھلا کیوں دبئی پھرن ڈیا؟ چڑیا گھر دے پنجرے دا کم ہون ڈیا ہن۔ اوہناں نے کہیا ذرا کم ہو جائے گا، فیر آ جی۔ اچھا، ایہہ وی کروز تے مچھیاں پھڑن گیا نا، پوری رات لا کے اک چھوٹی جیہی نا مچھی پھڑی اے تے واپس جان لگیا نا، چم کے دوبارہ سٹ کے سمندر چ، جا سمرن، جی لے اپنی زندگی۔ اک چھوٹی جیہی مچھی۔ اوہنوں وی بھائی، ایہنے وی بھائی، سمرن، جی لے اپنی زندگی۔ ایہنے وی سوہنی سمندر چ کنڈی سٹی، تھلوں مچھی نے دیکھیا وی ماڑا جیہا ہیگا، اوہنے باقی فیملی بلا کے ایہنوں اندر کھچ لیا انج کر کے۔ ایہہ اندر ڈگیا پھردا۔ آہ وے فرید۔ یار، ماشاءاللہ، ساڈیاں ایہہ چار پنج ویڈیو ہوئیاں وا۔ اوہنے بھاجی پورے سال the material اکٹھا کر لیا وا۔ یار۔ ہاں، کی پتا زندگی چ دوبارہ آیا جائے کہ نہ آئے۔ اچھا۔ یار، عباس صاحب نے کتے کوئی کنڈی پائی تے مچھی آئی نہیں تے ہسدا آ گیا۔ اوہ ایہدی کشتی دے اتے کلا ای لما پیا۔ تے کنڈی چھڈ کے اوتھے بیٹھا رون ڈیا تے کہندا، امی جی۔ ازدہا نوں کہی جانا، تیرے پر مذاق ہے وا بھلا یار۔ اچھا، ازدہا نوں کرن۔ فرید، ایہنے کنڈی سٹی، مچھی کوئی نہیں، تے ازدہا آیا، تے ازدہا نوں ویکھ کے نا سیریس ہو کھلو گیا انج کر کے۔ اوہنے کہیا، میں تے نہیں آیا بھاجی، پتا نہیں کون آ بھاجی۔ اچھا، ازدہے نوں کہنا پینا ہو جے۔ کنڈی سٹی بھائی، مچھلیاں چیزاں کرن ڈئیاں، باہر آ گیا بس فیر اوہ کنڈی خالی۔ جی، السلام علیکم جی۔ گائز، اسیں آ گئے آں ایس ٹائم اپنا کروز تے ڈنر لئی۔ ہلے اچھا، نہیں ویسے آئے بھائی کروز تے، ہلے ادھے گھنٹے بعد جانا ویسے۔ بھائی، میں نکلیا واں، میں آ گیا واں۔ ویکھو جی، میں آ گیا، ہن اگوں کروز لبھے نہ لبھے۔ کیہڑا ہوندا آ کروز؟ مینوں دسو تے سہی پہلے۔ اوہ کروز ہوندا وا جتھے مطلب کہ سارے بھین بھرا بہہ کے روٹی روٹی کھائی دی آ، آپاں چھابا رکھ کے ٹیبل ٹوبل اوہی ہوندا وا۔ اوہ جیہڑا محلے چ ویچدے ہوندے 20 روپے دے کروز کلو، 20 روپے دے کروز کلو، اوہ تے نہیں کتے؟ اوہ نہیں یار، اوہ نہیں۔ ایہنوں ٹائم لگنا، صرف 30 منٹ the time اے۔ میرے پیر دا دس وی، مٹھے دا پیر تھوڑا جیہا انفٹ وا۔ مٹی دا تیل پا، مٹی دا تیل پا کے نا تے اتے سگرٹ بجھا ایداں کر کے۔ مٹھا انفٹ آ تھوڑا جیہا تے فیر لہٰذا کروز تے بولنگ نہیں کرا سکدا۔ اوہ تے کتے مرے۔ یار، اوہ کروز تے کوئی مٹھے نوں دس دے لاچیاں وی، اس توں بعد میں یار، تینوں میں لاچیاں لوچیاں کھواؤنا۔ بھائی نے ذرا اک واری ویو سارا ای ویکھنا شراز بھائی۔ ہوئے ہوئے۔ اوئے ہوئے۔ لو جی۔ اسیں آئے آں جی ایتھے انجوائے کرن، اک انجوائمنٹ کرن اک مریض نوں لے کے جی۔ دعا کرو کہ ایس انجوائمنٹ چ ساڈا مریض بچ جاوے۔ پیر تے دس نا وی انفٹ کداں ہویا؟ اوہ تے پیر تے، ایہدے پیر تے جی بال مار تی جی وقار یونس نے۔ دو بندے ہون تے کہندے نیں جوڑی۔ ہاں۔ اسیں انج ڈولنا جیویں ہنساں دی جوڑی۔ اے زیوینار نہ ہو جائیں کتے۔ منہ انج جیویں ترخان دی ہتھوڑی۔ ہاں، ایہہ چائنیز اکرم راہی آ۔ ایہہ چائنیز اکرم راہی اے تے پورا اوہ میری چیچی دا چھلا ماہی لاہ لیا پورا۔ ایہہ نا کتے فرید بھائی، میں حساب لایا، ایہہ نا کتے ہے ڈھاری سیگا، ایہنے کتے ڈبل PhD کر لئی آ، اوہ نا ہن چھلٹ وج رہے آ PhD۔ لڑ گئی آ نا۔ ہاں۔ نہیں۔ اچھا، تسیں ویسے تہانوں پتہ توں نا چائنا دا کوکومو لگنا اے، کوکومو۔ یار، اک منٹ، اک منٹ، اک منٹ یار، سارے اودھر ویکھو ذرا سارے۔ اوئے، قسم خدا دی۔ سبحان اللہ یار۔ اوئے۔ ایہہ کروز اے نا، ایہنوں دبڑدوس ہون دے ٹائم نہیں لگدا۔ نہیں، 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 گل پتہ کی اے؟ ایہہ نا، ایتھے لوک ایس لئی عباس صاحب آؤندے نیں کہ ایہہ دنیا دا نظارہ اے خوبصورت۔ ہاں جی۔ ایتھے آ کے تسیں ویکھو کہ یار لوک انجوائے کر رہے آ، کروز دے وچ بہہ کے، سمندر دے وچ بہہ کے کھانا۔ ساری زندگی ہمیشہ تینوں، اللہ معافی دے، اوہناں نے لہدا اک ٹھوٹھے چ دتا۔ کیوں جی بھا جی، اج تسیں بہہ کے کروز چ کھانا کھاؤ گے، تہانوں کیسا فیل ہوئے گا؟ ایہنے ساری زندگی کجیاں ٹھوٹھیاں اکٹھیاں کیتیاں نیں۔ ایتھے کوئی دکان ہے؟ کیوں؟ میں آیا ذرا یار۔ نہیں او یار، نہ بس کچھ نہ کریں۔ ایہنے کروز چ اگربتیاں لاؤنیاں لے کے۔ نہیں، میں نہیں جانا فرید بھائی۔ پیر دا۔ کروز وچ بیٹھا، سمندر وچ چھال مار دتی۔ میں کہیا، "کتھے چلا؟" کہندا، "جل پری نوں پرپوز کرن چلا۔" ایہنے وی بھائی۔ یار، بھائی، اوہ بنگالیاں والی دھوتی نہیں ہوندی، اینی بنھ کے پھرن ڈیا۔ میں کہیا، "کی بنیا؟" کہندا، "جل پرا بنیا۔" اک گورے دے گھر، انگریز دے گھر منڈا ہویا تے اوہنوں کہن ڈیا، "ایہدا ناں منیر رکھ دے۔" اچھا استاد جی، چائنیز بھائی، تسیں مینوں ایہہ دسو، کوئی تہاڈا اچھا جیہا ڈاکٹر نہیں واقف، MBBS؟ کیوں؟ یار، اوہدے کول فرید ایہدا علاج کروا، اللہ معاف کرے، دو ہی مکس ہوئے آ، ڈھاری تے چائنیز۔ ڈھاری تے چائنیز۔ مٹھے، میری اک گل سن لے، ایہہ بندہ چائنا چ نہ جاندا، ایہہ جنی ایہدی تعلیم آ، ایہنے قوالاں the promoter بننا سی۔ مذاق نہیں۔ اچھا۔ ہاں، اوہدے کول لکھ لیا، اودھر بھیج تا، اوہدے کول لکھ لیا، اوہنوں اودھر بھیج تا۔ ایداں دے پروموٹر نے قوال بلا کے تے اگوں نمبر بند کر لیندے۔ ایہہ میرے کول لکھا لا، نہ اوتھے جاندا، ایہہ بڑا سوہنا ایہنے سائیں خاور نوں اوتھے چائنا چ کریا ہونا۔ سائیں خاور نوں اوتھے میں کی مزہ آؤنا سیگا کہ اوتھے نا عابد مہر صاحب ایہنے بلائے آ تے سائیں خاور صاحب اوتھے لمبا کانٹا پا کے گاؤن ڈئے یار۔ چینل سا کو شاباش، شاباش۔ میرے جان دے یار، جان دے۔ اللہ معاف کرے۔ اچھا، قوالاں مگر تاڑی ماردا سی تے کسے نے پچھیا، "کی کرنا؟" کہندا، "میں کلیپنگ مین۔" یار۔ کہندا، "میں کلیپاں کڈھدا۔" اچھا، قوالاں نال پہلے دن گیا وا تے ایہنوں بے اعتباری سی قوال تے۔ کسے نے کاپی ماری آ تے پچھوں تاڑی چھڈ کے نا کہندا، "بھائی، میں اپنے اپنے چک لواں۔" اپنی دیہاڑی پہلے کلیئر کرن ڈیا وا۔ اپنے اپنے لے گیا۔ مینوں بڑا سوہنا نظر آ رہیا اے، اگے اگے قوال نے ہونا سی، پچھے پچھے ایہنے واجا چک کے، طبلہ چک کے جاندے۔ اچھا۔ اچھا، ایویں دے منڈے نا گھراں دے شادی ویاہ دے نا چمچی والے بڑے مشہور نیں، ڈھولکی تے چمچی بڑی سوہنی ماردا۔ آہ ویکھیا، اور منہ ویکھیا۔ وی توبہ پرانے کڑچھے ورگا۔ ایہو جیہا بندہ چائنا چ جا کے دنداں چ ڈھول پھسا کے وی کما لیندا۔ میرے کول گل۔ ایداں دا بندہ قوال بکرا نہ دین تے اوہناں دے ڈھول دے وچ ہتھوڑی مار کے۔ یار، ایداں دا قوال ہوؤگا، اج قوالی کر کے اگلے دن پیراں نوں آ کے الاما دؤگا، "راتیں دو جعلی نکلے آ پیر صاحب۔" اچھا، ایداں دا قوال نا پیراں دے کتے قوالی قولی کرے نا، پیسے نہ ہون نا، تے اگلے دن آ کے لوکاں نوں کہنا ہوندا، "اوہ ککھ نہیں آ بھئی۔" فرید، 20 سال ایہو جیہا بندہ چائنا چ لاوے نا مٹھے، تے ایتھے آن کے بڑا سوہنا ڈھولاں والیاں تے رعب پا کے کہندا ہوندا، "آہ تیرا ایکسرا بدلن والا وا۔ آہ داہ دی آواز نہیں صحیح آ رہی۔" ایداں دا قوال۔ اللہ دیا بندیا۔ اوئے، داہ دی آواز نہیں صحیح۔ اے فرید، ایداں دا قوال نا پہلی ہیک تے چپیڑاں کھا لیندا۔ پچھو بھلا کیوں؟ واجا پکھا نہیں، اوہ اپنے نوں کر کے بیٹھا ہوندا اے۔ ایہہ اودھر بٹن کیتے اے۔ یار توبہ۔ اچھا، چائنا دے وچ ہنجو اکھیاں دے ویہڑے وچ پاؤندے نیں دھمالاں، ایہہ کداں ہوندی؟ چی چی چوں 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 چا چا، چی چی چا چا، چی چا چا چوں چوں، چا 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 چوں۔ تے ساڈا دل موڑ دے، ہنجو اکھیاں والا ہے ہی نہیں۔ چائنا دے وچ گانے کداں گاؤن ڈیا؟ اوتھے کہہ رہیا، "گونگیاں، جاگاں باگاں چی کو پاگاں چاں چاں، کو پاگاں چاں چاں۔" آ جاؤ یار، ایدھر ذرا۔ کی ویو آ، اللہ دی قسم اے، میں فرید۔ اوئے ہوئے۔ ہاں جی گائز، یہ ہمارے دوست ہیں بہت پیارے، ایہہ دیکھو، آہ ویکھ، اللہ معافی دے، ایہہ دنیا تے اک پاسے پوری دنیا دی یوٹیوب دیاں ویڈیوز ہونیاں، اک پاسے ایس بھائی دیاں ہونیاں۔ نہیں عدیل بھائی، کی چاہندے وی یعنی کہ ایہہ 4 دن دے ٹور چ تینوں گولڈن شیلڈ مل جاوے، ہیں؟ یوٹیوب دا جہاز تینوں آپ لینا ہووے۔ آہو۔ آہ وے، ساڈے نال فوک نہیں دے رہیا۔ آ جاؤ یار۔ ایدھر میری گل ایہہ ویرے کی گل آ، بیگ بوگ بوٹ پائے، ایہو جیہا بندہ مصر چ نائی دے نال ہوندا ای، مساں۔ گل ایہہ، چار پنج بندے آ گئے، مینوں چک کے لے جانا جے؟ لے، چک کے۔ اللہ معافی کرے یار، میں ایہو جیہا بندہ نہیں۔ تینوں ایں کر کے چک کے اوہ سٹ دینا سی۔ کباڑیا طبیعت بن گئی نا، تھلے مقناطیس لوا کے نا پورے محلے چ گھیسیاں کر رہیا، لوہا اکٹھا کر رہیا۔ یار میری ایہہ تقدیر۔ کباڑیا۔ فرید، اینی بھائی۔ صبر کر لے یار، کباڑیا۔ چلو، اک منٹ۔ اچھا عدیل بھائی، میری گل سنو یار۔ عدیل بھائی، تسیں مینوں ایہہ دسو، تسیں وی ایتھے ساڈے ساریاں نال آئے او۔ ہاں جی۔ اینی ویڈیوز کیوں بنا ڈئے؟ کڈے وڈے تسیں چینل دے مالک او؟ کیہڑا چینل اے تہاڈا؟ یار، چینل میرا ہیگا۔ ایہنے ویڈیو اپلوڈ کیتی، 20 ویو پئے تے دو دیگاں ونڈ تیاں نے۔ کہندا ہائی ایسٹ جا رہی اے۔ فرید بھائی، بیکری پائی نے، اک بندہ کہندا جی 1 پاؤنڈ دا کیک دے دیو، ایہنے دتا۔ اوہ کہندا یار اتے ریڈ چاکلیٹ پا کے دے، تے اتے مرغی حلال کر تی، اوہ وچ کھمب وی آندے۔ کیک دے وچ ای۔ یار فرید۔ اینے بھائی، اینی دیر پینسل کرن لائی، اوہ تھوڑا جیہا ایداں ہو گیا۔ یار فرید۔ اچھا، اینی دیر ایہنے کن نال پینسل لائی آ، اوہ مڑ کے پینسل جیہڑی نا کاویے نال لائی آ، چلا کے۔ اچھا، ایہنے اینی دیر پینسل لائی، پینسل اگوں مڑ کے انج ہو گئی۔ اچھا، ایہنے اینی دیر کن نال پینسل لائی، ہتھ نال نہیں سی رائٹنگ کردا، مونہہ نال لکھدا سی۔ یار، اینی دیر کن نال پینسل لائی، اک بندے نے کہیا، "یار، پینسل دئیں"، تے ایں کر، "الا لا لا، الا لا لا۔" اچھا، ایہنے دیر پینسل کن نال لائی آ، جنوں نہیں کہندا، "یار، میری پینسل چ گل سن۔" یار، اینا کمزور آ۔ اک بندے نے ایہدی تصویر کھچی، ایہدے وچوں پچھلا وی تھوڑا تھوڑا نظر آؤن ڈیا۔ ناظرین، میں کمزور لگ رہیا تہانوں؟ ڈیو دی بوتل پی کے اک انگریز نوں کہی جاوے، "بھاجی فوزیہ۔" کدی بوتل نہیں سی پیتی، نہ کسے نے پچھیا۔ اک بندے نے کہیا، "بوتل"، اوہ انج کر کے پھڑاؤن لگا، کہندا، "چلو لیاؤ جی۔" یار، شاورما کھان لگا، اوہنوں اینا گھٹیا، اوہ چکن باہر ڈگ گیا، کلا ای بریڈ۔ یار، ایہہ بھائی کرکٹ کھیڈدا سی، بلے دا گرپ ٹٹ گیا، اوتھے شاورما چڑھایا انج کر کے۔ اچھا جی، آئیے ہم آگے چلتے ہیں ہمارے دوسرے۔ اوئے، ہمارے ساتھ، وہ پھڑے گئے، پھڑے گئے۔ کی حال ہے بھائی؟ آپ کا نام کیا جی بھائی؟ میرا نام، میٹھا تو نہیں ہے، لیکن میرا نام رضوان ہے بھائی۔ رضوان، ایہہ بھائی نے ساڈے نال نے، سارے ٹور دے وچ نے۔ ہاں جی۔ تے ایہناں نے ساریاں نے، یعنی ایہہ ساریاں نوں جدوں پتہ لگا کہ، دیکھو، میرا تے پتہ لگا نا، تے اس توں بعد تے شدائیاں طرح بھجیا ایہناں۔ ایہناں نوں پتہ لگیا کہ فرید صاحب وی آ رہے نے، کہ نہیں، میں جانا ہی جانا، جانا۔ ہن نہیں میں رکدا۔ ہن نہیں رکدا۔ اس توں بعد جدوں عباس دا پتہ لگا، فیر ایہناں نے بھاجی ہن نہیں جانا۔ ایہہ بھائی ایہہ بھائی ڈردا بہت۔ ایہناں بھائی نے کمیٹی چکی اوتھوں جناب۔ اوہ جیہڑی دو تن بندیاں کول پیسے پھڑے۔ دو تن بندیاں کول پیسے پھڑے۔ ہن ایہہ واپس موٹر سائیکل وی وکی۔ ایہناں نے مکوائی۔ اچھا، ایہناں نے مکوائی۔ اچھا جی، ایہہ سارے ساڈے بھرا پیار نال، محبت نال آئے تے اسیں ایتھے ہن انجوائے کر رہے آں، کھانا پینا کھاواں گے۔ فرید بھائی، آہ بھائی، اوہ سارے انگریز بھائی کروز چ روٹی کھا رہے، انجوائے کر رہے۔ ہاں۔ ایہہ بھائی ٹیوب تے بیٹھا اپنا پروٹھا کھاندا ہوندا۔ شوق اپنا اپنا بھائی، شوق اپنا۔ اچھا جی، اسیں ایتھے اگے، او یار شراز صاحب، تسیں صرف اک ویو سائیڈ تے وکھانا بلڈنگاں دا، سبحان اللہ۔ ایہہ سر جیہڑی مڈ پوائنٹ دا ایہہ وی چیک کرنا کہ جتھے کروز سارے کھڑے نے۔ لو جی، ایہہ ہیگا جی بھاجی سمندر، یعنی منی سمندر تسیں کہہ سکدے او۔ تے او بھائی، میں نہیں جانا جونا۔ چلو۔ میں نہیں یار، مٹھے، میں نہیں جانا۔ ہاں، میں تیری لت دا، پیر دا مسئلہ، میرے دل دا مسئلہ، میں نہیں جانا۔ چل چپ کر کے رولا نہ پا۔ اوئے، ایتھے چلان ہو جانا تیرا۔ چپ کر کے۔ میں نہیں جانا۔ چاکلیٹ لے کے دے، فیر جاؤ گا۔ تیری چارجنگ ختم ہو گئی، چارجنگ۔ چپ، سارے ویکھن ڈئے، چپ کر جا۔ لالی پاپ کتھے؟ کوکومو نہ کڈھ یار، او کوکومو کڈھ۔ اوئے بس، بس۔ یار کی؟ بس آہستہ۔ بس۔ اوئے ہوئے، مٹھا جی۔ پیر دا دس دے۔ دس دے وی شوز ایہدے کوئی ہیگے نویں لیایا وا۔ کیہڑی جگہ تے آیا توں؟ ویکھ لے، تینوں پیر دا پیا وا۔ اے گائز، اسیں آ گئے آں۔ السلام علیکم، ایوری باڈی۔ ہاں جی سر، اسیں ایس ٹائم موجود ہیگے آں کروز دے وچ۔ بس سر، کروز دے وچ منحوس موجود نیں، ٹھیک اے۔ اور ایتھے رونا دھونا پا لیا ایس کریکٹر نے۔ بس سارے ویکھن ڈئے نیں۔ یار فرید، اسیں خوشی خوشی آئے آں۔ ایہنوں چپ کرا دے یار، تیری مہربانی۔ دیکھ کنے کنے لوک اچھے سوبر بیٹھے آ تے وچ کلیان پاؤن ڈیا وی۔ بس ہن کی ڈیا، مینوں صرف ایہہ دس دے کر کی۔ ایہہ دل نا کٹڑ ہوندے آ، کؤ مؤ جیہے ہوندے آ، گگرولے جیہے ہوندے آ۔ کی کہندا؟ کؤ مؤ ہون ڈیا، گگرولے جیہے۔ دل یار بس۔ کوئی بیماری اپنی نا کوئی ریزنیبل بنا، کوئی بیماری دا ناں ڈیسنٹ دس۔ ایتھے اوہ بیماریاں، گگرولے کیہڑی بیماری اے؟ ترتل ترتل جیہا ہوندے آ۔ ترتل۔ میری گل سن، توں چپ کر کے نا، ایہہ گھٹ کے، بسم اللہ، بسم اللہ، خیر ہووے کتے۔ اچھا، میری گل سن، ایڈی کتے تیری رخصتی نہیں، گل سن لے۔ اچھا، ویسے کی فیل ہون ڈیا تینوں؟ لگ نہیں رہیا دنیا ویکھ ہسن کھیڈن ڈئی؟ کی اے ہن؟ پھڑ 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 جیہے ہوندے آ تے۔ اوہدی بیماری چیک کر، پھر پھر جیہا ہون ڈیا۔ اچھا، پھر پھر ہون ڈیا۔ او یار، اوہ ایتھے وڈیاں بیماریاں۔ جیہڑا پڑ پڑ ہون ڈیا، اوہ دل چوں نہیں ہون ڈیا، اوہ دماغ چوں ہو رہیا وا۔ اچھا، ویسے ریلیکس ہے نا، کوئی مسئلہ نہیں۔ ایہہ جی ناظرین، ایہہ صرف اور صرف اک جوس اے، ایہہ ایپل دا جوس اے، غلط نہ سمجھیا جائے۔ تقریباً دیکھیں۔ اچھا، مینوں اک گل دس۔ اگے جیہڑا پھر پھر ہون ڈیا سی، گڑگولیاں، پیٹ چ زنبورے، اوہ سارا کجھ جیہڑا وا، 1 منٹ چ تیرے سامنے جوس آیا تے بھل گیا۔ کؤ مؤ جیہے ہوندے آ اوہ بڑی۔ کؤ مؤ بیماری نہیں ہوندی۔ بیماری ہوندی، کٹڑ ود ہوندے آ۔ کیہڑی بیماری؟ کیہڑی بیماری؟ اسیں اینے ایڈے ایڈے وڈے ہو گئے، ساڈے چٹے آ گئے، ایتھے کؤ ہونے ساڈے۔ ہوندا وا۔ کتھے؟ دل کؤ مؤ جیہا ہوندے آ۔ کیہڑی سائیڈ تے ہوندا وا؟ دوواں پیراں دے۔ ایہنوں دس، اس توں بعد ہور وی جوس آؤنا وا۔ ہور وی جوس آ، ایہہ صرف اور صرف ایپل دا جوس اے۔ یار۔ میں نہیں پینا، میں۔ چلو نہیں تے نہ سہی بھائی۔ اوئے، اوہدے کی ہون ڈیا دل چ؟ ٹشن پشن جیہا ہوندے آ۔ یار میری گل سن عباس، تینوں قسم اے، میری گل اک منٹ یار۔ ایہنوں پچھ لے، دل ای آ کہ ایدھر کتے MP3 رکھی اے نا کتے۔ یار، مینوں صرف اک واری سچی مچی دس دے، ایہہ بیماری ہے وی آ ٹشن مشن؟ یار گڑگولے بیماری آ، پھر پھر کیہڑی بیماری آ؟ ترتل ترتل جیہا ہوندے آ۔ ترتل تے ہٹا دیندے ہنے ای۔ آ دیکھیں ہٹدا۔ آ پینا نہیں فیر؟ اچھا، ہن توں۔ پھر پھر کرن ڈیا پلیز they. یار، پھر پھر کرن ڈیا، جیہڑی وی شے میں پھڑ لواں، اوہ کرن ڈیا۔ ایہدا بہترین حل بھلا کی آ؟ جا تھلوں اک تاری لا کے آ۔ کہندا پھر پھر کرن ڈیا، میں کہیا اوہ کی کہندا، جیہڑی وی شے اوہ پھڑ پھڑ۔ اوہنوں پتہ ہر شے فری اے۔ اوئے، اینی واری نہیں، ایہہ صحیح جوس وی خراب ہو جانا ای۔ ایہنے اینی واری چیز کرتا، گلاس ایہہ توں اندر نوں آ گیا سارے۔ ایہہ بیبی ڈول مسولے دی۔ میں لمے پینا۔ رات لائی توں۔ کی کہندا؟ اوہنوں کہتا کہ نہیں، لمے پینا۔ اللہ کر کے ایتھے پولیس پے جائے۔ سارے ہی پھڑے جاؤ تسی۔ اوہ پولیس، اچھا، جوس تے پولیس پھڑ کے لے جاوے۔ دس یار، دس وی جوس تے پولیس۔ یار، ایتھے نہیں پیندی۔ بھلا کیوں نہیں پیندی؟ کہ اسیں وائلیشن کوئی نہیں کرن ڈئے، اسیں کجھ غلط نہیں کرن ڈئے۔ تسی غلط ای کرن ڈئے، میں نہیں جانا، تسی مینوں دھکے نال کرن ڈئے۔ ہاں۔ یار، کروز تھوڑا تر لینا، تینوں راہ چ لاہ داں گے۔ میں نہیں، مینوں اوتھے چھڈ کے جاؤ۔ جتھے اینا نا پانی ہویا، اوتھے اتر جی۔ عباس صاحب۔ اوہ باجی نوں آواز مار، جیہڑی ایتھے آہندی ہوندی سی شراب، اوہنوں آواز مار۔ اللہ۔ ایہنوں پی، لوکاں نوں شک چ نہ پا۔ اوئے شراب نہیں ہے۔ سمیل آندی۔ اوئے شراب نہیں۔ یار، ذرا ویو وکھا لا، سارے پی رہے، وڈے شریف لوک نیں، کچھ وی ایسا نہیں، اللہ معافی دے، سارے مذاق۔ پیندے آ اوہ سارے ہی، اوہ میٹھے جیہڑے شراب مافیا۔ یار، اک منٹ بھائی۔ I'm gonna ask you, this drink for apple or something, anything else? Only apple juice. Just only apple. Only apple juice. بس چنگا رہیا۔ اوہ کہندا میٹ نہیں ہیگی۔ He is talking about the alcohol or something. No alcohol. Alcohol is chargeable. Yes. ہاں، بس چنگا رہیا۔ ہاں۔ اوئے، توں کتے آپ نہیں برش کیتا؟ اوہ اندر تیرے مونہہ ایداں لگنا وی۔ او یار، ایہہ اوہ نہیں ہیگا۔ اکو فریم توں شراز بناؤن ڈیا، اوسے فریم توں چائنا والے بھائی بناؤن ڈئے۔ دل کرے اسیں اپلوڈ کریے، اوہ سانوں کاپی رائٹ بھیج دین۔ اللہ کر کے، اللہ کر کے سارے جہاز دی لائٹ بند ہوئی۔ لے۔ او چلو، ساڈا کیہڑا کڑھائی دا کم آ۔ اچھا، میری گل سن۔ ہاں۔ آپاں واپس وی آؤنا۔ ہن ٹر پیا وا۔ تسیں آنا، میں نہیں آنا۔ یار فرید، ہون دے لائٹ بند، اسیں کیہڑا ڈیک کھولیا؟ کوئی نہیں، ہون دے۔ ہن کی؟ تُرن لگا، میرے دل چ نا شوں شوں جیہا ہو گیا۔ یار فرید، میری گل دس۔ یار، ایہہ دل رہ گیا ہن۔ ایہہ پتا نہیں کی بنا لیا آپاں۔ ایہہ دل نہیں بچنا، چھنکنا، کدے چاؤ پاؤ، کدے چاؤ پاؤ۔ نہیں۔ نہیں، میرا دل ہے نا، شگا بگا ایہہ کرن ڈیا اے۔ چل، اوکے، بوہے لا دی جاندا۔ یار، میری گل سن، ایدھر آ۔ ایدھر آ۔ تینوں میں وچکار بٹھاؤنا، تینوں مسئلہ ہوندا نا۔ ایہنوں بیلٹ پا دواں؟ آہ بیلٹ پا دے۔ شگا بگا جیہا ہونا۔ نہیں تے میں نہیں آنا۔ ہیں؟ میں نہیں آنا، میں چلدی چ چھال مار دینی، ویکھیں۔ ایسے کر کے تاں لیاندا تینوں۔ نہیں، میری گل سن، کتے تیری رخصتی آ، کی گل آ؟ ایہہ مہاراج جی، ایہہ چھالاں نہیں آ۔ یار، میری گل سن، تینوں کیہنے کہیا ماڑی جیہی چھال نال چل جانا؟ ایہہ چنگی بھلی چھال نال جانا وا۔ ایویں ایہہ کنا وڈا وا۔ میری پہلے پھپھو وی ایداں ہی گئی۔ کروز چ۔ تیری پھپھو کی مطلب کتے کشتی چ لاؤندی سی؟ نہیں فرید، ایہہ کروز آ تیری، اوہ دوجے دی کہی چھپک چھپک چھیا۔ نہیں، نہیں، تیری پھپھو کون سی اوہ؟ کتے بنگالی فلماں چ ملاح the role کردی رہی، کون سی؟ گیتا سپاں والی۔ میرا دل نا پھڑ پھڑ جیہا کرن ڈیا وی۔ اچھا، اوہ پھڑ پھڑ ہو گیا۔ ہن چپ کر کے نا آہ جوس پی، ایہنوں سارے نوں مکا، اکو واری مکا۔ مینوں اگے نشہ دینا، مینوں پتا ہی نہیں۔ یار۔ مینوں پتا تسیں مینوں نشے چ کر کے کرنی، مینوں پتا، مینوں ساری ہوش آ۔ آلے دوالے بندے بیٹھے آ، پچھے کاؤنٹر لگا۔ ایہہ تینوں ہوش آؤنی آ ماما، اناراں دا جوس ای۔ سیباں دا، سوری۔ یار فرید، اچھا کیسی گل آ؟ پونا گلاس پی کے توں بے ہوش ہونا سی۔ پہلے ہی گھٹ گھٹا دتا۔ میں نہیں پینی مٹھی۔ نہیں۔ اوہنوں کہہ نال نمکو وی دے، میں نہیں۔ نہیں سی پتا۔ تینوں جدوں پتا ہی نہیں سی ایویں کی آ، کی آ، تے پنج واری چیئرز ایویں کر لیا۔ میں نہیں جانا پلیز۔ میرا نا دل بھروم بھروم جیہا کرن ڈیا اے۔ دل دی کتے ہوا گھٹ گئی وی بھڑم بھڑم کرن ڈیا۔ آوے، میریاں اکھاں وی شر پر کرن ڈئیاں، شر پر۔ شر پر نہیں کرن ڈئیاں، وال پے گئے وچ، شر پر، شر پر۔ یار فرید، لے آ یار۔ میرے مولا۔ میں نہیں جانا پلیز، میں نہیں۔ اچھا، ویسے تینوں اس توں بعد جے کھانا مزیدار ہویا نا، فیر تیرا دل لگ جانا وا۔ اک منٹ، تھوڑی دیر بعد۔ ناظرین، اسیں ہن کھانا کھان لگے تے کھانے دا وی ٹائم ہویا، لیکن وچ وچ اسیں شاٹس تہانوں وکھانے سارا کچھ۔ فرید، ہووے کڈا سوہنا کروز آ اوئے۔ آہو، اوئے ہوئے۔ ایلی۔ آہ ویکھیو بھائی۔ جی گائز، اسیں ایس ٹائم موجود آں شپ دے وچ، کروز دے وچ۔ ایہہ ہالیڈیز بائی فلائی دبئی، اوہناں ولوں اسیں آہ سارا تسیں ویکھ رہے او، کنا مزہ آ رہیا۔ بس اینا گھمیا وا، ایہدا مونہہ پچھے چلا گیا سیگا۔ اوہ مٹھے بڑے چکر آندے فرید، اوہ بھارا بڑا ای اوہ لائٹاں والا۔ اوہ لائٹاں والا۔ ہاں، ایہہ مینوں ڈر سی چاٹ نہ پے جائے ایہناں دی۔ ایہنے پہلے ٹیسٹر لا کے چیک کیتا۔ اور علی بھائی نے جناب ایہہ سارا ارینج کیتا اور تسیں ویکھ رہے او مزے آ رہے ہے۔ تے آؤ نیکسٹ ٹائم اسیں وی سارے اکٹھے رل کے مزے کرنے۔ تے ایہہ ویکھو ذرا سائیڈاں دا منظر خوبصورت۔ اور اوہ فیر بھائی نچن نوں ہٹن نہیں ڈیا، کی گل آ بھائی؟ تھلے لہرا پورشن آ، اپر لہرا پورشن آ۔ تھلوں اوہنوں کچھ نہیں ہویا تے تیری جوان آ، اتوں وی کچھ نہیں ہونا۔ اچھا، تھلوں وی نہیں کچھ ہویا، اتوں وی نہیں۔ جدوں 1000 روپیہ کسے نے دینا نا تینوں، ایہنے بے ہوش ہو جانا، اوہ اتے ای لگ جانا۔ اچھا، ایہنے وی اوہ چکراں والی ڈانس کیتا، چکر کھا کے کروز توں تھلے ڈگ پیا۔ ایہنے چکراں والا ڈانس کیتا، جدوں بعد چ رک کے اکھاں کھولیاں، ساری کروز خالی، کلا ای گھمی جان ڈیا۔ ایہنے وی گھمن والا ڈانس کیتا، اینا گھمیا، ایہنوں پتا لگا جی شلوار اڈدی پھرے۔ اوہ کداں اڈدی دس؟ کہندا گھمی جاویں۔ میں کہیا توں کیوں گھمن ڈیا؟ کہندا میں یونس فین والا ڈانسر۔ ایہنے اینا گھمیا، اینا گھمیا، اتوں بھائی لکڑی ٹٹ گئی، سمندر چ ڈگ گیا۔ ہاں جی، ہن ایہہ کداں؟ اچھا، ہاں، گھم گھم۔ سوراخ کر کے۔ سوراخ ہو گیا بھائی۔ اینا گھمیا، جیہڑا گول جیہا نہیں پایا ہویا، ہاں۔ پونے بازاروں سدھا کراؤنا لگا، صحیح نہیں گھم ہون ڈیا۔ ایہہ اینا گھمیا فرید، ایہدا ناں پے گیا لڑ۔ ہیں؟ پوری ہو گئی سی میری۔ تے تیری نہیں، نہیں، ہے۔ یار، پاز لے کے، پاز۔ میری پوری ہو گئی سی۔ چلو، چلو، ہاں، چلو، چلو، چلو۔ چلو، ہن تسیں کر لو بھائی۔ اینا گھمیا وی توبہ۔ ایہہ اینا گھمیا، گھم گھم کے جہاز تیرے اتے چلا گیا۔ اوہ جیہڑے بچے چڑھدے نیں۔ اوہ چوہا جیہڑا۔ ایہہ اینا گھمیا، ایہدا ناں پے گیا لاٹو۔ جدوں لائٹاں والی جیکٹ پائی نا، میں کہیا جی کرے عباس گھمدا کدوں ایہہ ٹائپ ہوئی۔ ایہہ مٹھا اینا گھمیا، اینا گھمیا، بعد چ اکھاں کھولیاں تے موبائل ہے نہیں، باقی ساری کوڑا۔